کوئی نہیں ہیلو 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 یار میں ویڈیو بنانا بیٹھا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدیجہ پیاری حفصہ پیاری علی بھی پیارے حسین پیارے خدیجہ پیاری عائشہ پیاری علی بھی پیارے حسن بھی پیارے مدنی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں آقا دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں بھاوے کاری تے بھاوے پیرے کوئی دشمن تے بھاوے ویرے بھاوے کاری تے بھاوے ویرے جو آقا دی سنت کو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں جو آقا دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں ہزار یوسف دے چاہن والے کروڑ موسیٰ دے منن والے ہزار یوسف دے چاہن والے کروڑ عیسیٰ دے منن والے کروڑ عیسیٰ دے منن والے میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدیجہ پیاری علی بھی پیارا عائشہ پیاری حسین پیارا خدیجہ پیاری علی بھی پیارا حفصہ پیاری حسن بھی پیارا عائشہ پیاری حسن بھی پیارا آقا دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں آقا دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے محمد تو ود کے سو